میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ جی ایس سٹوڈیو اپنے پنجابی بھائیاں واسطے نویاں نویاں داستاناں پیش کردا رہندا اے تے ساڈی اج دی داستان دا ناں اے ہاشو خان۔ اس داستان دی فرمائش کردے نیں سپورٹس ڈائریکٹر محمد حنیف خان، ڈگری کالج شیخوپورہ توں محمد شفیق خان، طبلہ ماسٹر پرویز زخمی، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، صفدرآباد توں عابد حسین چیمہ، خانگاہ ڈوگراں توں رانا سکندر، سبحان بھٹی تے چمن بھٹی، اٹلی توں ظفر ببلی بھٹی تے چوہدری عامر ورک بتالیہ، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، چڑھدے پنجاب توں بٹو لہری، امان سلالے توں چوہدری محمد شریف۔ اسیں اپنے ایہناں سجناں متراں دا شکریہ ادا کرنے ہاں جیہڑے ساڈیاں داستاناں پسند کردے نیں تے فرمائشاں وی کردے نیں۔ میرے سجنو، تسیں وی کمنٹس وچ اپنے ناں دے نال شہر یا ملک دا ناں لکھیا کرو، تاں جے تہاڈے ناں دے نال تہاڈے شہر دا ناں وی دسیا جاوے۔ تے نالے اسیں اک نواں چینل شروع کیتا اے، جیہدا ناں اے سلطانی ڈیرہ، جیہدے تے ساڈے متر، سجن تے گلوکار، اداکار، شاعر آؤندے نیں تے اوہناں کولوں کجھ سنیا جاندا اے۔ تے جے تسیں وی سلطانی ڈیرے تے آؤنا چاہندے ہو تے ساڈے واٹس ایپ تے دسو، اسیں تہانوں جی آیاں نوں آکھاں گے۔ تے ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ کسے زمین دے ٹوٹے تے اک بادشاہ حکومت کردا سی، جیہدا ناں ہاشو خان سی۔ اوہ اپنے آپ نوں ہاشو اکبر وی کہندا سی۔ اوہ اپنے آپ نوں رب سمجھدا سی تے کہندا سی، اذان وچ جیہڑا اکبر کہیا جاندا اے، ایہہ میرا ہی ناں اے۔ اوہ کہندا، میں جیہنوں چاہواں موت دیاں، جیہنوں چاہواں زندگی دے دیاں۔ اوہدے نال فیر کی ہوندا اے، ایہہ تہانوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے شاعری دا رنگ دیندے نیں شاعر نذیر سلطانی۔ اک درویش سی جاندا سجنو اپنی او راہے، بادشاہ دے محل دے نیڑے سارے ستے آ کے، سارے ستے آئے۔ فجر ہوئی تے اٹھے سارے، دتی عرضان، اللہ اللہ کر کے تازہ لگے کرن ایمان، لگے کرن ایمان۔ بادشاہ سی ستا ہویا، سن اذان اٹھ بیٹھا، تاج اوہنے جی سر تے رکھیا، گل وچ پایا کینٹھا، گل وچ پایا کینٹھا۔ دتی آواز سپاہیاں تائیں، سارے بھجے آئے۔ دسو کس اذان دتی، بادشاہ آکھ سنائے، بادشاہ آکھ سنائے۔ جاؤ لبھو اوہنوں نالے پھڑ کے پیش کرو، زندہ مردہ لبھو اوہنوں جس وی بھیس پھڑو، جس وی بھیس پھڑو۔ آل دوالے سارے بھجے، آن بلایا اوہناں، دتی جس اذان سی یارو، پھڑیا رل کے دوناں، پھڑیا رل کے دوناں۔ مار تلوار جی اوہدی کنڈ تے زخمی کر لیا۔ ہتھ پیر جی بنھ کے اوہدے اوہنوں پھڑ لیا، اوہنوں پھڑ لیا۔ بادشاہ دے پیش کیتا تے اوہنے آکھ سنایا، میں ہاں رب زمین دے اتے دوجا کیہڑا آیا، دوجا کیہڑا آیا۔ جدوں سپاہیاں نے اذان دین والے نوں پھڑ کے لیا کے بادشاہ دے پیش کیتا تے بادشاہ نے آکھیا، اکبر میں آں، تسیں کیہنوں رب مندے او؟ اذان دین والا آکھن لگا، میں اوس رب نوں مننا واں جیہنے ایہہ ساری کائنات بنائی اے۔ توں اک خاکی بندہ ایں، تینوں زمین دے ٹوٹے دی بادشاہی میرے رب نے کی دتی؟ توں اپنے آپ نوں رب سمجھن لگ پیا ایں۔ بادشاہ کہن لگا، میں تیرا سر لاہ دیاں گا۔ اذان دین والا کہن لگا، زندگی تے موت میرے رب دے ہتھ وچ اے، تے جے تیرے ہتھوں میری موت آئی اے تے مینوں کوئی بچا نہیں سکدا، تے جے میں تیرے ہتھوں نہیں مرنا تے توں وی مینوں نہیں مار سکدا۔ ہاشو خان کہن لگا، زندگی موت میں دے سکنا واں، میں تینوں قتل کرن لگا واں، توں اپنے رب نوں کہہ تینوں بچا کے وکھائے۔ تے فیر کی ہویا، ایہہ گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ مار کے اس تلوار تے اوتھے اوہنوں مار مکایا، مگر اوہدے بھجدا ہویا اوہ درویش جی آیا، اوتھے یارو آیا۔ ایہہ کی کیتا ای کافرا، میرا پتر دتا ای مار، سڑ کے مر جائیں بادشاہ توں وی، سڑے تیرا دربار، سڑے تیرا دربار۔ ایہہ شہید تے جنت دے وچ جا کے واسی ہووے، نالے بابا پتر دی جی ویکھ کے لاش نوں رووے، ویکھ کے لاش نوں رووے۔ بے اولاد مریں توں شالا جاویں اوتر توں، نہ تیرے ول پتر ہووے بیٹھا کڈھے جوں، بیٹھا کڈھے جوں۔ اینے چر نوں اک جی بندہ بھجا بھجا آیا، رب نے تینوں پتر دتا، اس نے آکھ سنایا، اس نے آکھ سنایا۔ جدوں بندے نے آ کے آکھیا، بادشاہ، تینوں رب نے پتر دتا اے، اوہ کہن لگا، رب کون اے مینوں پتر دین والا؟ میں آپ رب آں۔ اوہ درویش نوں کہن لگا، توں تے کہندا سی رب نے تینوں بے اولاد رکھنا اے، ہن کہہ اپنے رب نوں مینوں بے اولاد کرے۔ اینی گل کہہ کے جدوں اوہ اپنی بیوی کول گیا، اوہنے وی اگوں ایہی کہیا، بادشاہ، رب نے سانوں پتر دتا اے۔ بادشاہ غصے نال کہن لگا، رب، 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 سارے رب رب کردے نیں۔ ایس زمین تے میں رب آں، میرے نال دھرتی تے کوئی دوجا رب نہیں۔ بیوی کہن لگی، کجھ خدا دا خوف کر، فرعون نہ بن، نہیں تے رب نے کوئی موسیٰ گھل دینا ای۔ فیر کی ہوندا اے، ایہہ صادق بھٹی پیش کردا اے۔ او بیوی آکھیا پتر ہویا، رب دا شکر مناوے، وچ دربار نیازاں ونڈیاں، ایہدی خیر مناوے، ایہدی خیر مناوے۔ آکھن لگا بھونک نہ ایویں، ہور نہیں رب میں، میں آں تیرا رب نی اڑیے، کیوں نہ منیں تیں، کیوں نہ منیں تیں۔ توں میرا مجازی رب ایں، اصل رب غفور۔ ایہہ نہیں چنگا بادشاہ جیہڑا کرنا توں غرور، کرنا توں غرور۔ اسیں ہاں بندے خاکی جیہڑے سارے ہاں مجبور۔ اسیں تے ہو نہیں سکدے شاہا ایڈے وی مغرور، ایڈے وی مغرور۔ ہوندا جگ تے اوہیو ای سجنا، رب نوں جو منظور۔ رب نوں ویکھن گیا موسیٰ ول پہاڑ جی طور، ول پہاڑ جی طور۔ غصے نال جی اوتھوں بادشاہ کول نجومی آیا، کڈھ ہاں پتری بیٹے دی جی، اس نے آکھ سنایا، اس نے آکھ سنایا۔ بیوی دیاں گلاں سن کے بادشاہ غصے نال نجومی کول آیا تے کہن لگا، میرے پتر دی فال کڈھ، ایہنوں کوئی خطرہ تے نہیں؟ نجومی نے حساب لایا تے پریشان ہو گیا۔ کہن لگا، بادشاہ، میری جان بخشیں تے میں کجھ کہواں۔ بادشاہ کہن لگا، جا، تیری جان بخشی۔ نجومی کہن لگا، بادشاہ، تیرے پتر نوں جان دا خطرہ اے۔ بادشاہ کہن لگا، تے ایہہ خطرہ کیویں ٹلے گا؟ نجومی نے آکھیا، کسے ددھ پیندے بچے دا سر لاہویں گا تے خطرہ ٹل جائے گا۔ بادشاہ نے سپاہیاں نوں حکم دتا، جاؤ، کوئی ددھ پیندا بچہ لبھ کے لیاؤ۔ سپاہی جاندے نیں تے اوہ اک ماں کولوں بچہ کھوہ لیندے نیں تے فیر کی ہوندا اے، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں۔ چھڈ دیو میرا بچہ، ماں پئی ترلے یارو پاوے۔ بادشاہ دا اے حکم نی رنے، فوجی آکھ سناوے، فوجی آکھ سناوے۔ جے توں دیویں نال خوشی دے، دولت تینوں ملسی۔ بادشاہ دے نی حکم دے باجھوں پتا وی نہ ہلسی، پتا وی نہ ہلسی۔ توں وی بچیاں والا پاویں، پتر چھڈ دے میرا۔ اللہ مالک دوئیں جہانیں بھلا کرے گا تیرا، بھلا کرے گا تیرا۔ اکو اک اے پتر میرا، ہور اولاد نہ کوئی۔ جے توں لے گیا پتر میرا، ملنی نہیں تینوں ٹوئی۔ تینوں ڈھوئی۔ میں نئیں چھڈنا لے کے جانا، وچ دربار توں آویں۔ اوتھے جا کے جیہڑا ترلا رنے پانا ای پاویں، رنے پانا ای پاویں۔ لے گیا جی کھوہ کے بچہ، پچھے روندی جاوے۔ نالے آکھے تینوں کنجرا آئی کسے دی آوے، آئی کسے دی آوے۔ جدوں اوہ بچہ لے کے دربار وچ گئے تے اوتھے اک برقعے آلی زنانی آ گئی۔ اوہنے بچہ اپنا ہتھاں تے چکیا سی۔ کہن لگی، "میرا بچہ لے لو تے ایس زنانی دا بچہ دے دیو۔" سپاہی کہن لگا، "ایہہ نئیں ہو سکدا، میں تے ایہدا بچہ نئیں چھڈنا۔" اوہ زنانی کہن لگی، "میرے چھ پتر نیں، مینوں دولت دی بڑی لوڑ اے، توں میرا بچہ لے لا۔" سپاہی کہن لگا، "ایہہ نئیں ہو سکدا۔" زنانی کہن لگی، "جیہڑی دولت ملے گی، اسیں دوویں ادھو ادھ کر لاں گے۔" سپاہی نے اوس بی بی the بچہ اوہنوں واپس کر دتا تے اوہ بچہ لے کے بادشاہ دے پیش ہو گیا۔ فیر کی ہویا، صادق بھٹی پیش کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے۔ او بچہ ویکھ کے بادشاہ جی خوشیاں یار مناوے۔ بچہ وڈھن خاطر چھرا اک او یار منگاوے، اک او یار منگاوے۔ مار کے چھرا بچے دی جی گردن یار او لاہوے۔ نامک نام دیو اس مائی نوں، بادشاہ آکھ سناوے، بادشاہ آکھ سناوے۔ فیر او بی بی منہ دے اتوں پردہ یار ڈھاہوے۔ بچہ اپنا مار مکایا ای، بادشاہ نوں فرماوے، بادشاہ نوں فرماوے۔ ملکہ سی او برقعے والی، بچہ جنھے دتا۔ بادشاہ آکھے کتیے رنے، کی اج ایہہ توں کیتا، کی اج توں کیتا۔ آکھن لگی رب دی قدرت تینوں میں وہائی۔ بادشاہ وچ دربار دے یارو دیندا پھرے دہائی، دیندا پھرے دہائی۔ کر وہا ہن زندہ اس نوں، ملکہ آکھ سنایا۔ تیرے ہتھوں اس مروایا بادشاہ تیرا جایا، بادشاہ تیرا جایا، بادشاہ تیرا جایا۔ میرے سجنو، جدوں بادشاہ دے ہتھوں ملکہ نے اوہدا ای پتر مروا دتا تے ملکہ کہن لگی، "جے توں خدا ایں تے ایہنوں زندہ کر کے وکھا۔" بادشاہ نوں جدوں پتہ لگا پئی ایہہ میرا ای پتر سی جیہنوں میں قتل کر بیٹھا واں، اوہ غصے وچ آ گیا تے اوہنے ملکہ نوں وی مار دتا تے اپنے دیوتاں دے اگے جا کے رون لگ پیا۔ تسیں مینوں خدا بنایا سی، پر اج میں اپنے ہتھوں ای اپنا پتر مار دتا اے۔ میرے سجنو، اس داستان دا مطلب ایہہ وے پئی اسیں سارے اوس خالق کائنات دے بندے آں جے رب نے سانوں کوئی عہدہ یا رتبہ دتا اے، ایہدا مطلب ایہہ نہیں پئی اسیں پیدا کرن والے نوں بھل گئے آں۔ کیہڑی گل دا مان اے تینوں، کیوں اینا اتراویں؟ پانی دے نال پیدا ہوویں، مٹی وچ سماویں۔ میرے سجنو، جنے وی لوکاں نے زمین تے خدا ہون دا دعویٰ کیتا، رب نے اوہناں نوں عبرت دا نشان بنا دتا۔ اوہ بھاویں نمرود ہووے، شداد ہووے یا فرعون ہووے، اج اوہناں دا نام و نشان مٹ گیا اے۔ ایہہ زندگی دو پل دی اے۔ اج اسیں ہاں، کل دا پتہ نہیں۔ پچھوں خورے کسے نے ساڈا ناں وی لینا اے کہ نہیں۔ کدی اسیں اپنے جسم دی بناوٹ ول جھاتی ماریے، سانوں تے اپنے آپ تے اختیار نہیں۔ ساڈے نال کدوں کی ہو جاوے، ایہہ اسیں نہیں جاندے۔ فیر ایس اونچ نیچ، ذات پات، دھن دولت دا کاہدا مان؟ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔